السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ وقال اللہ تعالی فی مقام آخر وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ وقال النبي صلى الله عليه وسلم
اتدری ما حق اللہ علی العباد وحق العباد علی اللہ قال اللہ ورسولہ اعلم۔ حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے، جو کہ کل کائنات دا اکیلا ہی حقیقی خالق و مالک ہے۔ یقیناً اس مالک حقیقی تو علاوہ اس کائنات دے اندر کوئی بھی ایسی ہستی نہیں کہ جس دے قبضہ قدرت دے اندر تمام قسم دے امور ہون، اختیارات ہون، تصرفات ہون، ملکیت ہوئے، بلکہ فقط اللہ پاک دی ذات ہی واحد ذات باری تعالی ہے، جو کہ ہر قسم دے نقص تو، کمزوری تو، عیب تو پاک ہے، ہر قسم دی خوبی اور صفت دے نال متصف ہے، اور اللہ پاک دی پیدا کردہ مخلوق دے اندروں اللہ پاک دے نبی، اللہ دے ولی، بزرگان دین، صحابہ کرام اور بڑیاں بڑیاں عظمتاں والے لوگ، بڑیاں بڑیاں جبیاں والے، کبیاں والے، دستاراں والے، بڑیاں بڑیاں پگڑیاں والے اور بڑے بڑے مزاراں اور قبراں والے، سارے دے سارے ایک اللہ دے محتاج نے، اللہ پاک دی ذات کسے دے محتاج نہیں۔ درود و سلام امام الانبیاء، تاجدار مدینہ، شفیع للمذنبین، امام الکل، سید البشر، امام اعظم، رہبر کامل، مرشد اعظم، پیغمبر آخر الزمان، سید الاولین والآخرین، سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر واسطے اور اللہ پاک دیاں رحمتاں نازل ہون صحابہ کرام اور اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین تے، بزرگان دین، اولیاء کرام اور محدثین دی جماعت تے۔ حضرات، جس وقت انسان اس کائنات دے اندر پیدا ہوندا ہے، اے دے اوپر دو قسم دے حقوق لاگو ہو جاندے نے، جنہ دی ادائیگی انتہائی ضروری اور لازمی ہے، جس دی ادائیگی تو بغیر گزارا اور چھٹکارا نہیں، اور انہاں دونوں قسم دے حقوق دے حوالے دے نال نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ہر انسان کو قیامت والے دن انہاں دے بارے پوچھ کیتی جائے گی۔ ایک ہے حقوق اللہ، اللہ دے حقوق، اور ایک ہے حقوق العباد، بندیاں دے حقوق بندیاں دے اوپر۔ اور عام طور تے ایک بڑی مشہور و معروف بات ہے اور بڑا ہی میرے ناقص دے علم دے مطابق انتہائی غلط جملہ بولیا جاندہ ہے، اور اس جملے دی آڑ دے اندر آ کے بہت زیادہ لوگ اللہ پاک دے حقوق تے ڈاکہ مار دینے کہ بندیاں دے حقوق تے ادا کرنے بڑے ضروری نے، اگر اللہ دا حق ادا نہ بھی کیتا جائے تو کوئی حرج نہیں۔ جس رب دی ذات نے انسان نو زندگی عطا کیتی ہے، موت عطا کرنی ہے، شفاواں عطا کردہ ہے، رزق عطا کردہ ہے، عزت اور ذلت دا مالک ہے، نفع اور نقصان دا مالک ہے،
اور اینو زندگی دے اندر ہر قسم دیاں ضروریات اور سہولیات مہیا کردا ہے، اس مالک دے بارے اے بات کہندا ہے کہ اگر او دا حق نہ بھی ادا کیتا جائے تو کوئی حرج نہیں۔ حضرات، پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس جملے دا نتیجہ بیان کیتا ہے کہ جیڑا شخص زندگی دے اندر اپنے رب دے حقوق ادا نہیں کرتا وہ بندہ جہنمی ہے۔ ایک بڑے ہی پیارے اور برگزیدہ صحابی رسول سیدنا معاذ بن جبل سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے آپ دی سواری تے بیٹھا اور سفر کر رہے ہیں۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا معاذ، اے معاذ بن جبل میری بات سن۔ سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ فرماندے نے لبیک وسعدیک فداک ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اے اللہ دے محبوب جی میرے ماں باپ تواڈے تے قربان جان، میں حاضر۔ اللہ پاک دے پیارے حبیب نے دوسری مرتبہ پھر فرمایا یا معاذ، اے معاذ بن جبل میری بات سن، توجہ کر، دھیان کر۔ معلوم ہوتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی اہم ترین بات کرنی ہے جس وجہ تو بار بار پوری توجہ اور دھیان اپنی طرف کروانا چاہ رہے ہیں۔ سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ نے دوسری مرتبہ پھر یہ الفاظ کہے اللہ دے محبوب جی میرے ماں باپ تواڈے تے قربان جان، حکم کیجئے۔ نبی علیہ السلام نے تیسری مرتبہ پھر فرمایا یا معاذ، اور صدقے تے قربان جائیے انہاں لوگاں دی عظمت تو کہ جنہاں نو اللہ پاک دے پیارے حبیب آپ آواز مار رہے ہیں اور انہاں نو نصیب ملیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت نصیب ہوئی، آپ دا قرب نصیب ہویا، آپ دا ساتھ نصیب ہویا، اور زندگی دے شب و روز انہاں لوگاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر گزارے اور سفر کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سواری دے رہا۔ آج دے دور دے اندر کوئی بندہ کسے با عمل عالم دین دی گاڑی دے اندر بیٹھ کے سفر کر لے، اس بندے دے پیر زمین دے نال نہیں لگ دے۔ وہ بندہ کہندا فلاں شخصیت دے نال میرا تعلق ہے، میرا واسطہ ہے، فلاں عالم دین، فلاں شیخ الحدیث یا فلاں با عمل اللہ دے ولی دی گڈی دے اندر میں سفر کیتا ہے۔ لیکن صدقے تے قربان جائیے انہاں صحابہ دی عظمت تو جنہاں سفر کیتا نبی پاک دی سواری تے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم دے نال جسم اٹیچ جڑ کے بیٹھے نے۔ اللہ پاک دے پیارے حبیب نے 3 مرتبہ آواز ماری، 3 مرتبہ فرمایا اللہ دے محبوب جی میرے ماں باپ تواڈے تے قربان، حکم کیجئے، میں حاضر۔ وسعدیک، اور میری خوش بختی ہے، میری خوش قسمتی کہ مینوں تسی آواز مار رہے ہو۔ اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا اتدری ما حق اللہ علی العباد وحق العباد علی اللہ، اے معاذ کیا تو اس بات نو جاننا میں کہ اللہ پاک دے اپنے بندیاں دے اوپر حق کی نے، وحق العباد علی اللہ، اور بندیاں دے اللہ دے اتے حق کی نے،
اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے سینکڑوں احادیث نے کہ جس بات دا پتہ نہ ہوندا اٹکل پچو نہ مار دے، اپنے کولوں کوئی بات نہ کر دے، اندازے نہ لگا دے، بلکہ سیدھا ہی کہہ دیں اللہ و رسولہ اعلم، اللہ تے اللہ دا رسول بہتر جاندا، اللہ دے محبوب جی سانو اس مسئلے دا اس بات دا علم نہیں۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ پاک دا بندیاں دے اتے حق اے ہے کہ بندہ اپنے رب دی عبادت کرے اور اپنے رب دی ذات دے نال شرک نہ کرے۔ اے اللہ پاک دے حقوق نے بندیاں دے اتے، اور پھر جڑا بندہ اپنے رب دے حقوق ادا کردا ہے، عبادات کما حقہ ادا کردا ہے، اور رب دی ذات دے نال او دیاں صفات اندر، او دے نامہ اندر، او دے معاملات، او دیاں عبادات دے اندر کسے نو شریک نہیں ٹھہراندا، آپ نے فرمایا پھر اس بندے دا حق ہے کہ اللہ پاک دی ذات انہوں جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کرن۔ اے حق ہے بندے دا اپنے رب دے اتے، اور رب دا حق ہے بندیاں دے اتے، اور ایسے حق دی ذمہ داری قبول کروان واسطے اور ان حقوق دا ادا کرن واسطے اللہ پاک دی ذات نے وعدہ لین واسطے اس کائنات نو جس وقت تخلیق کیتا، پیدا کیتا، کائنات دے نظام دی شروعات کی تھی، تو اللہ پاک دی ذات نے ایک جلسہ کیتا۔ او جلسہ ہے عقیدہ توحید دا، اور او جلسہ ہے شرکیہ غلیظ عقیدے دے رد دا، اور او جلسہ ہے اللہ پاک دے حقوق دے تحفظ دا، جدے بارے اج دا مسلمان اے بات کہہ دیندا ہے کہ اگر رب دے حق ادا نہ بھی کیتے جان شاید اللہ دی ذات معاف کر دین۔ اللہ پاک نے اس وقت ساری دنیا نو اکٹھیاں کیتا جدے اندر اللہ دے نبیاں تے رسولاں دی جماعت بھی موجود سی، اللہ پاک دے ولی بھی موجود سن، دنیا جہان دے نیک تو نیک اور بد تو بد انسان، الغرض سیدنا آدم علیہ السلام تو لے کے قیامت تک پیدا ہون والے آخری انسان تک پوری دی پوری انسانیت اس مقام تے موجود سی۔ اور اللہ پاک دی ذات نے نقشہ بیان کیتا اپنے قرآن دے اندر۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ قَالُوا أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ پاک نے فرمایا دنیا جہان دے لوگوں اس وقت انہوں یاد کرو جس وقت اللہ پاک دی ذات نے تو انہوں ساریاں نو اپنی بارگاہ دے اندر حاضر کیتا، اور اللہ پاک نے فرمایا میری مخلوق او میرے بندیوں میں اس بات دا جواب دے وہ الستو بربکم، کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں، مینوں اپنا رب من دے ہو کہ نہیں من دے۔ ساری دنیا جہان دے انسانیت نے اے ہوئی بات کہی ہے قالوا بلا، یا اللہ اسی تینوں اپنا رب مننے ہاں۔ اللہ پاک نے فرمایا پھر اس مسئلے نو یاد رکھو، اے پلے بن لو۔ اللہ پاک نے فرمایا میرے نال اس بات دا وعدہ کر کے جانا جے کہ میں تانوں دنیا دے اندر بھیج دیواں، میری عبادت کرنی جے اور میری ذات دے نال کسے نو شریک نہیں جے ٹھہرانا۔ فرمایا اگر مینوں رب من دے ہو تے پھر اے دو وعدے لے جاؤ، اور فرمایا اگر کسی نو وعدہ بھول جاوے تے میں گاہے بگاہے یاد دلان واسطے اپنے نبیاں تے رسولاں نو بھیجدا رہاں گا تاکہ اے وعدہ بھولے نہ۔
اور اللہ پاک دی ذات نے پھر کم و بیش 1,24,000 پیغمبر اس کائنات دے اندر مبعوث فرمائے۔ ہر نبی نے آ کے اپنی امت دے لوگاں نو، اپنی قوم تے قبیلے تے علاقے دے لوگاں نو اس وعدے دی یاد دلائیے، اور اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر اعلان فرمایا ہے، فرمایا وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ۔ فرمایا اسا جننے بھی نبی تے رسول بھیجے نے انہاں ساریاں دی ایکو ہی ڈیوٹی، ایکو ہی ذمہ داری ہے۔ وہ ذمہ داری کی ہے کہ اپنی قوم دے لوگاں نو اس بات دا آرڈر جاری کرن، ان اعبدوا اللہ، ایک اللہ دی عبادت کرو، واجتنبوا الطاغوت، اور طاغوتاں دی، بتاں دی، غیر اللہ دی پوجا نہ کیتی جائے۔ سارے نبیاں تے رسولاں نے آ کے اے وعدہ یاد کروایا، اور اے نبوت دا سلسلہ چلدیاں چلدیاں آخری نبی تک پہنچیا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی عقیدہ توحید دی بیان کرن والی اخیر کیتی ہے، کسے قسم دی کسر نہیں چھوڑی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی نبوت والی زندگی دا آغاز ہے، تے آپ نے عقیدہ توحید تو ابتدا کی تھی، اور نبی علیہ السلام دی زندگی دا اختتام ہویا، اور آخری لمحات نے اس مقام تے بھی اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام انگلی آسمان دی طرف اٹھا کے بار بار اعلان کر رہے نے، لا الہ الا اللہ، دنیا جہان دے لوگو ایک اللہ دی ذات تو علاوہ کوئی الہ اور معبود برحق نہیں جے، اللہ پاک دی ذات تو علاوہ کوئی داتا نہیں، کوئی غوث نہیں، کوئی دستگیر تے غریب نواز نہیں، کوئی حاجت روا تے مشکل کشا نہیں، انہاں ساریاں صفات دا مالک ایک اللہ دی ذات ہے۔ اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے جان تو بعد قیامت تک آن والے لوگاں واسطے یہ فرمان جاری کیتا کہ جس طرح نبوت والا سلسلہ چلدا رہا ہے، اللہ پاک دا وعدہ یاد دلان واسطے نبی آندے رہے، رسول آندے رہے، ہن نبوت و رسالت دا سلسلہ تے ختم ہو چکیا وے، میرے تو بعد قیامت تک آپ نے فرمایا العلماء ورثۃ الانبیاء، میری امت دے علماء میرے دین دے وارث نے، میرا دین بیان کرن گے، اللہ پاک دے وعدے دی یاد دہانی کرواندے رہن گے۔ تو بہرحال اللہ پاک دا حق بندیاں دے اتے کی ہے، ایک اللہ دی عبادت کیتی جائے، اور اللہ پاک دی ذات دے نال شرک نہ کیتا جائے۔ گویا کہ جڑا بندہ اپنے رب دی عبادت نہیں کردا وہ اپنے رب دے حق تے ڈاکا ماردا ہے، جڑا بندہ اپنے رب دی ذات نال او دیاں صفات اندر، او دے معاملات دے اندر شرک دی امیزش کردا ہے، وہ اپنے رب دے حقوق تے ڈاکا ماردا ہے۔ اور عبادت دے بارے اللہ پاک دی ذات نے قرآن دے اندر اعلان فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ پاک نے فرمایا دنیا جان دے لوگوں میں انسان تے جنات نو اس کائنات دے اندر پیدا ہی اپنی عبادت واسطے کیتا وے تاکہ میری عبادت کر دے جان، اور انہاں لوگاں نو پھر میں جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کر دیواں۔ اور اللہ پاک دا پاک کلام قرآن مجید ہے، اللہ پاک نے فرمایا وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ، فرمایا میں اپنے نبیاں تے رسولاں نو بھی اپنی عبادت دا آرڈر جاری کرن واسطے بھیجیا وے تاکہ اپنی امت تے قوم قبیلے دے لوگاں نو میری عبادت دا آرڈر جاری کر دے جان، تے لوگ میری عبادت کرن، میں انہاں لوگاں نو جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کر دیواں۔ اور اللہ پاک دی پاک کلام تیسرا مقام ایک قرآن مجید دا 5واں پارا وے،
اور سورۃ النساء اس ایت مبارکہ دے اندر اللہ دی ذات نے مشترکہ طور تے حقوق اللہ اور حقوق العباد بیان کیتے نے۔ اللہ پاک نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک نے فرمایا دنیا جان دے لوگو ایک اللہ دی عبادت کرو، اللہ پاک دی ذات تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اور فرمایا اپنے رب دی ذات نال کسے نو شریک نہ ٹھہرایا جائے۔ قرآن مجید کے اندر بارہا مرتبہ متعدد مقامات تے اللہ پاک نے بار بار اپنی عبادت دا آرڈر جاری فرمایا ہے، اور نال نتیجہ بیان کیتا ہے کہ جڑا بندہ رب دی عبادت کرے گا، اللہ دی ذات نال شرک نہیں کرے گا، میں انہوں جنت دا داخلہ عطا کراں گا۔ اللہ اکبر۔ اور آئیے عبادت تو بعد دوسرا پہلو شرک دی بات فرمایا، عبادت رب دی کرنی ہے اور رب دی ذات نہ شرک نہیں کرنا۔ اور عبادت کیویں کرنی ہے؟ 5 وقت دی نماز پڑھنی ہے، اے اللہ پاک دی عبادت ہے قرآن مجید دے اندر، اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے فرمودات دے اندر اور شریعت محمدی دے اندر اگر سب تو زیادہ کسی چیز تے زور دیتا گیا ہے تے وہ نماز تے زور دیتا گیا ہے، کیونکہ نماز تمام عبادات نالو سب تو اول ہے۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا قیامت والے دن بھی سب تو پہلوں اللہ دے حقوق دے اندر سب تو پہلوں نماز دے بارے سوال کیتا جائے گا۔ اس واسطے نماز انتہائی ضروری اور لازمی ہے۔ جیڑا شخص نماز ادا نہیں کرتا وہ رب دے حقوق تے ڈاکہ مارتا ہے۔ آئیے سنیے اللہ پاک دے حقوق کی نے۔ نماز پڑھنا اللہ دا حق ہے، جیڑا بندہ نماز پڑھتا ہے وہ رب دا حق ادا کرتا ہے، جیڑا بندہ بے نماز ہے وہ رب دے حقوق تے ڈاکہ مارتا ہے۔ اور تاریخ دے اندر ایسے ایسے لوگ موجود نے جڑے گزرے سابقہ تاریخ دے اندر کہ اللہ پاک دی عبادت گزار اس قدر سن او لوگ کہ نماز دی اس قدر پابندی کر دے، جڑا سنارے سونے دا کام کردا ہے انہیں اپنا اوزار اٹھایا ہے سونے دے اتے ضرب لگان واسطے، اللہ اکبر دی آواز آئی انہیں اوتھے ہی ہتھوڑی چھوڑ دیتی۔ کی معنی میں اللہ اکبر، اللہ پاک دی ذات سب تو بڑی ذات ہے۔ اور ساڑھے استاد محترم ایدہ ترجمہ کیا کردے سن کہ اے کاروبار کرنے والیا اللہ دی ذات تیرے کاروبار نالوں بڑا ہے، اللہ دی ذات تیرے کاروبار نالوں بڑی ذات ہے۔ اس وقت حکم تے ہوکا آ گیا یہ تھے اپنے کاروبار نو ٹھپ دے۔ ترخان ہے انہیں لکڑی کٹن واسطے جس وقت اوزار اٹھایا اللہ اکبر دی صدا بلند ہوئی، انہیں ضرب نہیں لگائی، اوتھے ہی اوزار چھڑ دیتا، پہلوں نماز ادا کی تھی پھر جا کے لکڑی کٹی۔ لوہار نے ودان مارن واسطے اٹھایا ہے، اللہ اکبر دی صدا آئیے ودان نہیں ماریا، پہلوں رب دا حق ادا کر کے پھر جا کے اپنا لویا کٹیا ہے۔ انہاں لوگاں نے تاریخ دے اندر سبق پیش کیتا ہے کہ دنیا دے لوگوں اللہ دی ذات سب تو بڑی ذات ہے اور رب دا حق پہلوں ادا کرو پھر اپنے دنیا دے معاملات ادا کرو۔ آج کوئی شخص کسی دے کو اپنا حق لینا چاہے وہ اس بات دا دعوے دار ہوندا ہے کہندا جی فلاں چیز دا میرا حق بندا ہے لہذا یہ چیز میں اپنا حق لے کے رہنا ہے۔
تے رب دے حق ادا کیوں نہیں کردے؟ اللہ اکبر۔ دن دے اندر 5 مرتبہ مؤذن صداواں بلند کردا ہے کہ اللہ دی ذات بڑی ذات ہی، آجا پہلوں اپنے رب دا حق ادا کر۔ لیکن اے غفلت دی نیند سو رہا وے، جس غفلت نو دور کرن واسطے اللہ پاک نے قرآن مجید دے اندر اعلان فرمایا ہے۔ اے قرآن مجید دا 17واں پارہ اور سورۃ الانبیاء دی ابتدائی آیت مبارکہ وے، فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ دے بندے کئی ٹھنڈے ہو کے بیٹھے جے تسی، سبحان اللہ دے پڑھ چڑھو، اینی ٹھنڈ دے کوئی نہیں آئی ہے جے۔ قرآن پڑھیا جائے تو سبحان اللہ پڑھ چھڑیا کرو، کوئی مسئلہ نہیں، انشاءاللہ گناہ معاف ہوندے نے، نیکیاں ملدیاں نے، جنت دے اندر کھجوراں دے درخت لگدے نے، اے دے نال انشاءاللہ نقصان کوئی نہیں ہوئے گا جے قرآن پڑھیا جائے تو سبحان اللہ پڑھو گے۔ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ پاک نے فرمایا انسان دے حساب و کتاب دا وقت بالکل قریب آ چکیا وے، لیکن ایک غفلت دی نیند سو رہا وے، غفلت دے پردے دیتے پہ چکے نے۔ اللہ پاک نے فرمایا قیامت دا دن بالکل قریب ہے، اے انسان غافلا تیری موت بالکل قریب ہے، جدے بارے تو ایک پل بھی جان نہیں سکدا۔ اللہ پاک نے فرمایا اپنی موت نو یاد رکھ، اپنی آخرت نو یاد رکھ، اور غفلت دے پردیاں نو دور کر کے اپنے رب دی عبادت کردا جا۔ اور مؤذن دن دے اندر بار بار 5 مرتبہ حی علی الصلاۃ حی علی الفلاح دے صداواں بلند کر رہا وے۔ اج دا مسلمان کامیابی لبدا وے، صبح دے بیدار ہون تو لے کے رات دے سون ویلے تک، کدی سفر دے اندر جاندا وے، کدی کاروبار دے اندر جاندا وے، کدی کسے قسم دے کم کردا وے، قسم قسم دے کھیکھن کردا وے کامیابی حاصل کرن واسطے، لیکن ادھروں کامیابی دیاں صداواں آ رہیاں نے، ادھر حاضر ہی نہیں ہوندا۔ اور مؤذن کی کہندا وے، کسی آلے دل نے اپنی زبان دے اندر ترجمہ کیتا وے، فرماندے نے اللہ اکبر اللہ اکبر تے رب دیاں وڈیائیاں، اللہ اکبر اللہ اکبر تے جگ وچ تم پائیاں، اشہدو اللہ الہ الا اللہ دے مانے اور الہ نہ کوئی، اشہدو ان محمد رسول اللہ دے مانے ختم رسالت ہوئی، حی علی الصلاۃ دے مانے طرف نمازاں آؤ، حی علی الفلاح دے مانے آؤ خلاصیاں پاؤ، تے الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تی چنگی، تے مومن جے تو نہ پڑھی نماز تے تیری قسمت مندی، اللہ اکبر اللہ اکبر تے رب دیاں وڈیائیاں، اللہ اکبر اللہ اکبر تے رب دی وڈیائی، لا الہ الا اللہ تے توحید دی بانگ مکائی۔ بار بار مؤذن دن دے اندر 5 مرتبہ کہندا آؤ کامیابی دی طرف، نماز پڑھو تے کامیابی حاصل کرو، لیکن اے دے کان دے اندر آواز نہیں پیندی، اگر پیندی ہے تے پرواہ نہیں کردا، کامیابی لبدا پھردا کاروبار دے اندر، کامیابی لبدا پھردا روپیے پیسے تے دنیا دے اندر۔ اللہ پاک نے فرمایا اے ایمان والے لوگو میں کامیابی تواڈی عبادت دے اندر لکھ دیتی ہے، عبادت کرو کامیابی حاصل کرو۔ اور گزشتہ ایام دے اندر شام مغرب عشاء دے درس دے اندر
نماز دا تفصیلی طور تے درس الحمدللہ ہو گیا ہے۔ اہل علاقہ کے گزارش ہے کہ جڑے دوست احباب قریب ترین دے لوگ نے وہ نماز عشاء تھے آ کے پڑھیا کرو۔ عشاء دے وقت مختصر 10-12-15 منٹ دا درس ہوندا ہے جدے انشاءاللہ بڑے فوائد نے۔ تو اس درس دے اندر ایک قرآن اور حدیث دے فتوے میں بیان کر چکے ہیں کہ جڑا بندہ بے نماز ہے اللہ پاک دے قرآن نے انہوں مشرک آکھیا ہے، رب دے قرآن نے بے نماز بندے نو منافق آکھیا ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے اندر فتویٰ کیے آپ نے بھی بے نماز بندے نو مشرک آکھیا ہے، اور ایک حدیث دے مطابق آپ نے بے نماز بندے نو کافر آکھیا ہے۔ اس تو بڑھ کے اور سختی کی ہو سکتی ہے جے حالے بھی بے نماز بن کے اپنے آپ نو مومن کہلواندا ہے، مسلمان کہلواندا ہے، اہل حدیث داندا ہے، اہل سنت کہلواندا ہے، یہ صرف نام دا اہل حدیث ہے، نام دا اہل سنت ہے اور نام دا مسلمان ہے۔ اسلام تے ایمان دے نال ادا کوئی دور تک دا تعلق واسطہ نہیں۔ اے میری تو اڈی بات نہیں، اے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ فرمایا جڑا بندہ بے نماز ہے، من ترک الصلاۃ المکتوبۃ متعمدا فقد کفر، جڑا بندہ جان بوجھ کے فرضی نماز چھڑدا وہ کفر کردا ہے۔ اور آئیے اپنے مضمون دی طرف بڑھیے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ پاک دا حق بندیاں تے کیے کہ بندہ اپنے رب دی عبادت کرے، اور عبادات دے اندروں سب تو اول ترین عبادت کی ہے نماز۔ جڑا بندہ نماز ادا کردا ہے وہ اپنے رب دے حقوق ادا کردا ہے، جڑا بندہ بے نماز ہے وہ اپنے رب دے حق تے ڈاکہ ماردا ہے۔ اللہ پاک دے پیارے حبیب نے فرمایا ایسا ڈاکو جہنمی ہے، جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ جس طرح نماز اللہ پاک دی عبادت ہے، روزے رکھنا رب دی رضا واسطے اے بھی اللہ دی عبادت ہے۔ فرمایا جڑا بندہ رمضان دے روزے رکھدا ہے اللہ پاک دی ذات دی پورے سال دے گناہ معاف کر دیندے نے۔ ایک حدیث دے مطابق فرمایا دی ساری زندگی دے گناہ معاف جڑے پیچھے انہیں کیتے نے۔ تیسری روایت دے مطابق پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ اللہ دی رضا واسطے ایک روزہ رکھدا ہے اللہ پاک دی ذات اس بندے نو 70 سال دی مسافت جہنم دی اگ تو دور کر دیندے نے۔ تے جڑا بندہ بے روزگار ہے اللہ پاک دے پیارے حبیب دی سنت دے مطابق آپ دی حدیث دے مطابق او بندہ آپ نے فرمایا ملعون ہے۔ سیدنا جبریل علیہ السلام نے اس بندے تے بد دعا کی تھی، اللہ دے رسول نے آمین آکھی ہے۔ اللہ اکبر۔ اور بے روز بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق اللہ دے حقوق تے ڈاکہ مارن والا ہے، جنہوں اللہ دی ذات نے صحت تندرستی عطا کیتی ہے، ہمت توفیق عطا کیتی ہے، جان بوجھ کے بغیر کسی شرعی عذر تو روزہ نہیں رکھدا اور رب دے حقوق دا ڈاکو ہے، ایسا ڈاکو جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ اور اسی طرح جس بندے نو اللہ دی ذات نے دنیا دا مال عطا کیتا ہے، مالدار ہے، روپیے پیسے والا ہے، ساز و سامان والا ہے، زیورات دی ملکیت ہے، لکھاں کروڑاں دا مالک ہے، اور ایدا مال نصاب نو پہنچدا ہے تے اپنے مال دی سالانہ زکوٰۃ ادا نہیں کردا۔ اللہ پاک دے پیارے حبیب نے فرمایا اے اپنے مال دی میل کچیل بھی کھائی آوندا ہے، گند پل کھائی آوندا ہے۔ دی مثال انج سمجھو کہ کساب دی دکان تو تسی گوشت لے کے آندے جے، اس گوشت صاف نہیں کردا، چھچڑے بھی وہ نال لگے نے، آندراں بھی نال لگیاں نے، خون بھی لگا ہے، سارا گند نال لگا ہے، اون جی بندہ لیا کے پکا کے کھا لے، کیوں جی دل ماندا ہے؟
نہیں دل منتا۔ جے ایسا غلیظ ترین کھانا کھان تے دل نہیں کردا پھر اپنے مال دی زکات ادا کر کے مال پاک کریا کرو۔ آپ نے فرمایا مال نصاب نو پہنچدا ہوئے اور مال ضرورت تو زائد ہوئے اور او دے اوپر 1 سال دا عرصہ بھی گزر چکیا ہوئے، او دی زکات ادا کرنی فرض ہے۔ اے غریباں دا حق ہے، اللہ دا حق ہے۔ جڑا بندہ رب دا اے حق ادا نہیں کردا او رب دے حق تے ڈاکا ماردا ہے، اور زکات دا ڈاکو بھی جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ اے دی سزا کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا، اے دا مالو متا روپیے پیسے رقم پونجی ایک سپ دی شکل اختیار کر جائے گی اور اس سپ نو اے دے گلے دے اندر لپیٹ دیتا جائے، او اے دے منہ دے اتے پچھانی دے اتے ڈنگ مارے گا اور کہے گا آنا مالو کا آنا کنزو کا۔ اے بندہ اس سپ نو لا لا کے سٹن دی کوشش کرے گا، سپ نو اللہ پاک دی ذات بولن دی توفیق عطا کر دیں گے۔ اے کہے گا آنا مالو کا آنا کنزو کا، میں تیرا دنیا دا مال ہاں، میں تیرا خزانہ ہاں، دنیا تے مینوں بڑے جفے ماردا سیں، اللہ دی راہ دے اندر خرچ نہیں سا کردا، ماڑیاں دے حقوق ادا نہیں سا کردا، ماڑیاں دا حق نہیں سا کٹدا، تے اج مینوں لا لا کے پراں کیوں سٹنا ہے؟ او سپ نہیں اترے گا، اے دے پچھانی تے اے دے منہ تے ڈنگ مارے گا، اور کچھ مال دولت سکیاں دی شکل دے اندر پلیٹاں دی شکل دے اندر اللہ پاک دی ذات جہنم دی اگ دے اندر گرم کر کے اے دے منہ تے اے دی پچھانی تے اور اے دے جسم دے مختلف حصیاں تے لگا کے انہوں عذاب دے اندر مبتلا کرن گے جڑا بندہ اپنے مال دی زکات ادا نہیں کرتا۔ تیسرے نمبر تے فرمایا جڑے بندیاں دے کول مال ہے، مال تو مراد مویشی ڈنگر گاواں نے بکریاں نے اونٹ نے، انہاں دی زکات ادا نہیں کردا، آپ نے فرمایا میدان معاشر دے اندر اس بندے نو زمین تے لٹایا جائے گا اور اے دے جانوراں نو اے دے اوپر تو گزاریا جائے گا۔ جس بندے دا 100 ڈنگر ہے نا وہ لین دے اندر آن گے، ایک لنگے گا پھر دوسرا لنگے گا، 100 ڈنگر دے اتوں گزاریا جائے گا۔ آپ نے فرمایا نو اپنے پیراں تھلے کچل کے روند کے رکھ دیں گے، جس وقت وہ 100واں ڈنگر لنگے گا پھر ایک تو شروع ہو جائے گا کام۔ لمبی چوڑی سزا دے اندر انہوں مبتلا کیتا جائے گا، کس واسطے؟ اے اپنے رب دے حق تے ڈاکا ماردا رہیا، مال مویشی دی زکات ادا نہیں سی کرتا۔ اللہ اکبر۔ اور اسی طرح نمبر 4 فرمایا جنہوں اللہ دی ذات نے استطاعت عطا کیتی ہے، روپیہ پیسہ مال دولت سے تندرستی عطا کیتی ہے، اے دیتے بیت اللہ شریف دا فرضی حج لازمی اور ضروری ہے۔ اگر جان بوجھ کے اے حج نہیں کردا، بیت اللہ شریف دی زیارت نہیں کردا، اے رب دے حق تے ڈاکا ماردا ہے، اللہ پاک دی ذات ایسے ڈاکو نو جنت دا داخلہ عطا نہیں کرن گے۔ اس واسطے اگر مال دولت ہے حج کیجئے، عمرہ کیجئے، زکات ادا کیجئے، اللہ پاک دی ذات اس حج اور عمرے دے بدلے گناہ معاف کر دینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یہ ایسا بابرکت عمل ہے، ان الحج یہدم من کان قبلہ، آپ نے فرمایا جڑا بندہ بیت اللہ شریف دا حج یا عمرہ کر ہوندا وے، بیت اللہ شریف دیاں زیارتاں کردا وے، اللہ پاک دی ذات اینو گناہاں تو انج پاک کر دیندے نے، اے دی پچھلی ساری زندگی دے گناہ معاف ہو جاندے نے۔ ایک گناہاں تو انج پاک ہو جاندہ ہے جویں ماں دے پیٹ دے اندروں اج ہی بچہ پیدا ہویا ہے، اے جسم تے ایک بھی گناہ نہیں، اور اس مقام تے اللہ پاک دی ذات نے اپنی برکت تے رحمت دیاں نشانیاں رکھیاں نے، اپنی قدرت دیاں نشانیاں رکھیاں نے۔ فرمایا جڑا بندہ بیت اللہ شریف دی زیارت کرن واسطے جاندا ہے نا،
تے سینے کعبہ دے اندر داخل ہوندیاں جڑے حاجی صاحبان گئے نے انہاں نوں پتہ ہے کہ بیت اللہ شریف تے پہلی نظر پیندیاں سار بندہ جڑا دعا منگدا ہے اللہ پاک دی ذات دی او دعا ہی پوری کر دیندے نے۔ اس واسطے حج عمرے دے فضائل بڑے نے، برکتاں بڑیاں نے، اور اے دے نال اللہ دی ذات پچھلے گناہ معاف کر دے نے، جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کر دے نے۔ تے جڑا بندہ فرض ہون دے باوجود، استطاعت ہون دے باوجود ان حقوق دی ادائیگی نہیں کرتا، وہ کون ہے؟ بولو، اور رب دا ڈاکو ہے، اللہ دے حقوق دا ڈاکو ہے۔ اللہ پاک دے پیارے حبیب دی حدیث اور تعلیم دے مطابق وہ بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ کیوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عبادت اللہ دا حق ہے، جڑا بندہ عبادت نہیں کرتا وہ اللہ دے حقوق تے ڈاکا ماردا وے، اور اللہ پاک دی ذات ایسے گناہگاراں نوں جہنم تو آزاد نہیں جے کرن گے، ایسے لوگاں نوں جنت دا داخلہ عطا نہیں کرن گے۔ اور آئیے اس تو بعد اللہ پاک دی ذات نے شرک تو منع کیتا وے، جس طرح نماز، روزہ، حج، زکوٰۃ اور دیگر عبادات، جس عبادت دے بارے بھی سن لو کہ قرآن اور حدیث دے اندر فلاں عمل دے بارے عبادت دا لفظ ہے، انہوں ادا کرن دی کوشش کریا کرو۔ کیوں جی کوشش کرو گے اللہ پاک میرے سمیت سانو ساریاں نو توفیق عطا فرمائے۔ تے دوسری چیز تو منع کیتے تو کیتا ہے شرک تو، عبادت کرنی ہے تے شرک دی امیزش نہیں ہونی چاہیے، شرک دی ملاوٹ نہیں کرنی۔ اللہ پاک دی ذات نے قرآن مجید کے اندر اس بد ترین اور کبھی ترین اور غلیظ ترین عمل تو منع فرمایا۔ اللہ پاک نے فرمایا کہ دنیا جہان دے پرلے درجے دے نے گناہ کیتے ہون، اگر میں چاہواں تے معاف کر دیواں، لیکن شرک ایسا گندا گناہ ہے، اے مینوں برداشت ہی نہیں، اے معاف نہیں ہونا۔ قرآن مجید دا 5واں پارہ ہے، اور اکو پارے دے اندر اکو سورت دے اندر اللہ پاک نے 2 مرتبہ اعلان فرمایا، فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ فرمایا دنیا جہان دے لوگوں، اللہ پاک دی ذات نہ شرک کیتا جاوے، اللہ پاک دیاں صفات دے اندر شرک کیتا جاوے، اللہ پاک دے ناماں دے اندر کسے نو شریک ٹھہرایا جاوے، اللہ پاک دیاں عبادات اور اللہ پاک دے تمام تر معاملات تے تصرفات دے اندر او دی مخلوق دے اندروں کسے نو شریک ٹھہرایا جاوے، اے اللہ پاک دی ذات نو قطعی طور تے برداشت نہیں۔ اور اللہ پاک نے فرمایا انہو من یشرک باللہ فقد حرم علیہ الجنہ، جیڑا بندہ میرے نال شرک کردا وے میں اس مشرک تے جنت نو حرام قرار دے دیتا وے، کسے قیمت دے اندر جنت جا سکتا ہی نہیں۔ کیوں؟ پیدا کرن تو پہلوں رب دے ذات نے تواڈے کولوں وعدہ لیا وے عبادت کرنی جے میرے نال شرک نہیں جے کرنا، اوتھے ہاں کر کے ایتھے آ کے وعدہ خلافی کر کے عبادت دے اندر ڈاکہ ماریا جائے اور شرک دے اندر بڑھ چڑھ کے حصہ لیا جاوے، اے اللہ پاک دی ذات نو برداشت نہیں۔ اور قرآن مجید دی اس آیت مبارکہ دے اندر اللہ پاک نے فرمایا ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین، قیامت والے دن میں اے بہانہ نہیں جے سننا، قیامت والے دن اے بہانہ میں نہیں سننا کہ یا اللہ مینوں تے وعدہ یاد ہی نہیں سی، یا مینوں تے اس بات دا علم ہی نہیں سی، یا میرے بڑے باپ دادے اہل و عیال برادری دے لوگ میرے علاقے تے قوم قبیلے دے لوگ اس راہ تے چل دے سن تے میں بھی تاں ہی چلدا رہا ہاں۔ اللہ پاک نے فرمایا اے بہانے میں قبول نہیں کرنے، ایک کوئی بات ہے عبادت رب دی کرنی ہے تے اللہ دے معاملات دے اندر او دا کسی نو شریک نہیں ٹھہرانا۔
اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام نے ارشاد فرمایا اور سنو کہ قرآن و سنت دے اندر جتنیاں جگہ تے بھی گناہاں دی لسٹ بیان کیتی گئی ہے نا، کسی حدیث دے اندر 3 گناہ بیان کیتے گئے، کسی دے اندر 5 گناہ بیان کیتے گئے نے، کسی حدیث مبارکہ دے اندر 7 گناہوں تو منع کیتا گیا ہے، کسی حدیث مبارکہ دے اندر یا قرآن مجید دی آیت مبارکہ دے اندر 10 گناہاں دی لسٹ ہے۔ گناہاں دیاں جنیاں بھی لسٹاں قرآن تے حدیث دے اندر بیان کیتیاں گئیاں نا، کوئی ایک لسٹ بھی چیک کر کے ویلو، سب تو پہلے نمبر تے اللہ دی ذات نے شرک تو ہی منع کیتا ہے۔ جتنے بھی نیک اعمال دی لسٹ ہے، سب تو پہلے نمبر تے اپنی عبادت دا ہی آرڈر جاری کیتا ہے۔ فرمایا نیک عمل کرنے جے سب تو پہلو میری عبادت کرنی جے، بد عملہ تو رکنا جے تے سب تو پہلو شرک تو رکنا جے۔ قرآن مجید دا 8واں پارہ ہے، اس مقام تے اللہ پاک دی ذات نے 10 گناہاں تو منع کیتا ہے اور انہاں گناہاں نو حرام قرار دیتا ہے۔ فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب جی اپنی زبان نبوت تو اعلان کر کے کہہ دیجئے، اے میری امت دے لوگوں، آؤ میں تھوڑا نبی تھانوں اس بات دی خبر دیواں کہ کیڑے کیڑے عمل اللہ پاک دی ذات نے تھوڑے تے حرام قرار دے دیتے نے۔ فرمایا الشرک باللہ، سب تو پہلا گناہ جڑا تھوڑے تے حرام ہے، جدی قطعی طور تے اجازت نہیں۔ فرمایا اللہ تشرکوا بی شیئا، اللہ پاک دی ذات نے شرک نہیں جے کرنا، شرک تواڈے تے حرام قرار دے دیتا گیا ہے، کسے قیمت دے اندر دی معافی نہیں ہو سکتی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اجتنبوا السبع الموبقات، اے میری امت دے لوگوں 7 کبیرہ گناہاں تو بچ جاؤ جڑے انسان دیاں نیکیاں ضائع کر دیندے نے، جڑے 7 گناہ انسان دے اعمال نو برباد کر دیندے نے اور انہاں گناہاں دی پاروں اللہ پاک دی زندگی دے سارے عمل ہی ضائع کر کے نو جہنمی بنا دیندے نے۔ وہ 7 گناہ کیڑے نے؟ حدیث دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں 7 دے دروں بھی سب تو پہلے نمبر تے آپ نے فرمایا الشرک باللہ، اللہ دی ذات نہ شرک کرنا، اے انسان دے اعمال نو برباد کرن والا گناہ، اے دے نال نیکیاں ضائع ہو جاندیاں نے، انسان جہنمی بن جاندا ہے۔ اور آئیے ایک اور حدیث مبارکہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی مجلس دے اندر تشریف فرمانے، آپ نے فرمایا الا انبئکم باکبر الکبائر، اے میرے صحابہ دی جماعت، کیا میں تانوں اکبر الکبائر گناہاں دی خبر نہ دیواں؟ اکبر الکبائر کی نے؟ گناہاں دیاں 3 قسماں نے، ایک نے صغیرہ گناہ چھوٹے چھوٹے گناہ، ایک نے کبیرہ گناہ بڑے گناہ جڑے توبہ تو بغیر معاف نہیں ہوندے، اور تیسرے نمبر تے فرمایا اکبر الکبائر نے جڑے کبیرہ گناہاں دے بھی سردار نے۔ اونا گناہاں دے اندر بھی سب تو پہلے نمبر تے آپ نے فرمایا الاشراک باللہ، اللہ دے نال شرک کرنا ایک کبیرہ گناہاں دے سرداراں دے اندر ایک سردار گناہ ہے۔ اس واسطے اللہ پاک دی ذات نے پہلے دینی انہاں چیزاں دا وعدہ لے لیا سی کہ عبادت میری کرنی جے تے میری ذات دے نال شرک نہیں کرنا۔ اور آئیے آخری حدیث مبارکہ بیان کر کے بات ختم کریے۔ شرک کیسا غلیظ گناہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی بارگاہ دے اندر ایک بندہ آئے گا، اے دے زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک گناہاں دے پہاڑ لگے ہون گے، لیکن اے دے گناہاں دے اندر شرک جیسی غلاظت نہیں ہوئے گی۔ انہیں اللہ دیاں عبادات دے اندر، اللہ دی ذات دے نال، رب دے نامہ دے اندر
اللہ دے تصرفات تے معاملات دے اندر کسی نے شریک نہیں ٹھہرایا ہوئے گا۔ آپ نے فرمایا اللہ دی ذات غفور الرحیم ہے، اگر رب دی ذات چاہن گے تو اس بندے نو معاف کر دیں گے۔ گناہ کنے نے؟ زمین تو لے کے آسمان تک۔ اور آپ نے فرمایا اے دے برعکس ایک اور بندہ آئے گا جدے زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک نیکیاں دے پہاڑ لگے ہون گے، کوئی گناہ نہیں، کوئی جرم نہیں کیتا ہے نے ساری زندگی دے اندر، ایک کوئی گناہ کیتا ہے، اور کیتا بھی کننا کو ہے؟ ایک ذرے دے برابر، رائی دے دانے دے برابر انہیں شرک کیتا ہے، اور اے اللہ دی ذات نو اتنا ناپسند ہے، فرمایا ایک ذرے دے برابر شرک دی وجہ تو اے دی ساری زندگی دے اعمال برباد کر کے انہوں جہنم دے اندر سٹ دیتا جائے۔ شرک کہندے کنوں نے؟ کہ جو رب کر سکتا ہے وہ فلاں شخصیت بھی کر سکتی ہے۔ اللہ دی ذات داتا ہے، فلاں بزرگ نو داتا کہنا۔ اللہ دی ذات غوث ہے، اللہ دی مخلوق دے اندروں، اور دیکھیے معاشرے دے اندر کس قدر نا انصافی ہے۔ اللہ دی ذات نو غوث کیا جاندہ ہے تے رب دی مخلوق دے اندروں اللہ دا ایک بندہ انہوں غوث اعظم کہندے ہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ اعظم دا معنی ہوندا سب تو بڑا، یعنی غوث اللہ دی ذات فریاداں سنن والا، تے غوث اعظم سب تو وڈا فریاداں سنن والا، معاذ اللہ رب تو بھی بڑا فریاداں سنن والا۔ اے دے بارے انشاءاللہ پوری تفصیل دے نال اور وضاحت دے نال آئندہ خطبے دے اندر گفتگو کرانگے۔ اللہ پاک سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک حقوق اللہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت